تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلق میں اللہ ملک اللہ واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بابرکت انتہائی محترم بھائیوں، دوستو، بزرگوں، عزت و احترام دلائی معزز ذات، ماؤں، بہنوں، بیٹیوں، اللہ ملک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کو دعا ہے اللہ میں گناہگار نو ادھا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت، پیار، الفت انس دے نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ اجدائے عظیم الشان پروگرام جو خالصتاً اللہ دی رضا واسطے انعقاد پذیر ہے، اللہ احباب جماعت اور بہت سارے محبت کرنے والے بھائی سرور صاحب، بھائی یونس صاحب، حضرت مولانا بلال محمدی صاحب اور دیگر رفاقہ، اللہ سب دیاں محبتہ قبول فرمائے۔ اللہ سب نو صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرمائے۔ دعا کرو کہ جتنے احباب آئے اللہ سب نو صحت والی زندگی دے، اور اللہ سانو سبا نو اپنے دین واسطے خاص کر لے، اور اللہ ہر کسی نو ضائع ہون تو بچائے اور اپنے دین واسطے اللہ استعمال فرمائے۔ میرے ذمہ موضوع ہے جو اس معاشرے دی بڑی اشد ضرورت ہے۔ دو گناہ ایسے نے جڑے اس وقت بامی عروج تے جا رہے ہیں، اور گناہ کٹن دی بجائے بڑھتے ہی چلے جا رہے ہیں۔ ایک گناہ ہے گانا بجانا اور موسیقی، اور انہوں بھی کوئی لگام نہیں ہے، دن رات بڑھتا چلا جا رہے ہیں۔ اور دوسرا گناہ ہے بے پردگی، اور یہ گھر گھر دا مسئلہ ہے۔ بے پردگی بھی عام ہو گئی۔ اللہ ملک العلام نے اپنی کتاب مقدس دے اندر پردے دے دو پہلو بیان کیتے۔ نمبر ایک کہ عورت گھر دے اندر قرار پکڑے، عورت باہر نکلے ہی نہیں۔ نمبر دو، اگر عورت نو کرو نکلنا پوے تو پھر کس طرح نکلنا چاہیے، ضرورت دیتا۔ اور اس مسئلے کے اندر اللہ ملک العلام دے قرآن دیا آیات نے اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا احادیث نے، تو میرے نو جو ڈیوریشن جو دورانیہ ہے اللہ میں نو کہن دی توفیق دے، تو میں یہ دو ہی پہلو تھوڑے سامنے رکھاں گا۔ آؤ ذرا توجہ فرماؤ۔ جس طرح جس معاشرے جیسی رہ رہے ہیں، حیادت جنازہ ہی اٹھ گیا۔ الحیاء من الایمان، حیا ایمان ہے۔ الحیاء لا یاتی الا بخیر، حیا سراسر خیر ہے، اور جڑی خیر ہے اور جو حیا ایمان ہے۔ اگر حیا ہوئے تو جدی بے پردہ بیٹی ہے انہوں میرا خیال حیا آنا چاہیے، جدی بے پردہ بیوی ہے انہوں حیا آنا چاہیے نا، جدی بے پردہ بہو ہے انہوں حیا آنا چاہیے نا۔ یا یہ بات ہے کہ اذا لم تستحی فاصنع ما شئت، یا تو پھر حیا دی چادر ہی اتر گئی ہے۔ یہ تینجی ہو گیا جدو لا لے لوئی تو پھر کی کرے کوئی، جدو حیا دی چادر ہی اتر گئی پھر مرضی کرو۔
حضرت توجہ فرماؤ، اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماتا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، عورتاں اپنے گھر دے اندر قرار پکڑن، عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے۔ عورت دا تے مانا ہی پردہ ہوندا ہے، کیونکہ جدوں عورت گھروں نکل دی ہے بے پردہ ہو کے عورت کروں نکل دیئے بے حیائی دا دروازہ کھلدا ہے، عورت کروں نکل دیئے فحاشی دا دروازہ کھلدا ہے، عورت کروں نکل دیئے عریانی دا دروازہ کھلدا ہے، عورت کروں نکل دیئے تے زنا دا دروازہ کھلدا ہے۔ آقا اللہ فرمانے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، عورتاں اپنے گھر دے اندر قرار پکڑن، بلکہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، سرکار مدینہ نے فرمایا ہے افتقوا الدنیا افتقوا النساء۔ نبی پاک فرمانے نے دنیا والے ہو، عورت بھی بڑا بڑا فتنہ ہے، دنیا بھی بڑا بڑا فتنہ ہے۔ آقا تے رب کائنات نے قرآن نے آکھی ہے عورتاں گھر دے اندر قرار پکڑن، ترمذی چلی گیا ہے۔ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ تے نبی دا دیوانہ، العبد اللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ عبداللہ بن مسعود نے سرکار مدینہ نے فرمایا ہے، آمنہ دے لال نے فرمایا ہے اذا خرجت المرأة استصرفها الشیطان۔ سرکار مدینہ دے جدو عورت کرو نکلنی ہے، شیطان عورت دے ذریعے بڑے بڑے انو جناب گمراہ کرنے والا، جدو عورت والا فتنہ شیطان چھڑ دے یا عورت والی رسی شیطان چھڑ دیندہ ہے، بڑے بڑے دے تکویں رڑ دے ویکھے، بڑے بڑے دیاں پریزگاریاں دایا ہندیاں ویکھیاں، بڑے بڑے دیاں تہجدہ دایا ہندیاں ویکھیاں، بڑے بڑے دا علم دایا ہندہ ویکھیا۔ آتا تے اللہ دا وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ، عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے، عورت گھر دے اندر قرار پکڑے۔ جیس معاشرے چ ایسی رہنے ہیں لیکن بڑیاں کار باہ کے وہ ہاؤ دے سے جنہیں مرد ہو انہوں کار باہ کے وہ ہاؤ سے، یہ تو جنہ چر ایک دن چ 5-7 گھر پھرنا ہے تو روٹی نہیں ہضم ہوندی، بغیر کوئی ریزن تو، بغیر کوئی وجہ تو۔ ایک گھر خاص ہوندا جتھے انہاں دی مجلس خاص لگدی ہے، تو وہ مجلس خاص سے کہڑا ہے نا بخاری پڑھنی ہے، وہی بندہ جڑا اندے دی کمائی کرنے گیا ہے نا، اندے گلا ہونا مینوں کس نے کھٹو دے پیش پاتا، کہڑے اترے دے پیش پاتا، سوائے اندے گلا شکوہ نام عمل خالق کرن تو بغیر کچھ بھی نہیں۔ تاں ذرا اور فرمانا، ایسے ہی بخاری دی حدیث ہے، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں عائشہ دیاں لے سرکار مدینہ مسجد نبوی دے اندر تشریف فرما لے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دستے پہلے اللہ دے نبی خبران دے رہے، نبی پاک اندر عبداللہ بن رواحہ شہید ہو گئے، نبی پاک اندر حضرت جعفر شہید ہو گئے، اور نبی پاک جدو شہادت دیا خبران دے رہے، اور مومنہ دی ماں عائشہ دیاں نے میں کرتے دروازے دیا تراڑا چویں دی بھئیاں، اور نبی پاک نے جدو شہادت دیا خبران دی دیا نے اینانی تضریبان
میں سرکار مدینہ نو زارو کتار روندہ ویکھیا ہے، ٹینشن دی حالت چ ویکھیا ہے، پریشانی دی حالت چ ویکھیا ہے۔ حالانکہ اما ایسا دے حجرے دا دروازہ مسجد سے کھلدا سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی جویں سانو ٹینشن ہوے گلی چ آ جاؤ بازار چ آ جاؤ ان نہیں ہویا، کیونکہ اللہ دا قرآن آدھا کرنا فی بیوتکم، عورت اپنے گھر دے اندر قرار پکڑے، عورت باہر نکلن دی چیز ہی نہیں۔ ہن کس جگہ تے عورت کا استعمال نہیں ہے؟ اور پبلک سٹی دی زینت ہے تو عورت، ڈرامہ گھومتا تے عورت دے گرت، ڈائجسٹ گھومتا تے عورت دے گرت، کسے پوسٹر دی زینت ہے تو عورت، اخبار دی زینت ہے تو عورت، کسے چیز نو فروخت تیرن لاستے عورت دا استعمال ہے، دفتر دی زینت ہے تو عورت، کس جگہ تی عورت نہیں، بس دی اندر استعمال ہے تو عورت دا، کس جگہ تی عورت نہیں، اگر تسی تھوڑا جا اپنے آپ تے کنٹرول رکھو تے دسو، عرس دی زینت عورت، میلے دی زینت عورت، اوتے ڈانس کرے تو عورت، بال کھولے تو عورت، اوتے لڈی پائے تو عورت، گمبر پائے تو عورت، دھمال پائے تو عورت، اور کس جگہ تی عورت نہیں ہے؟ سرے چوک بڑے بڑے غیرت والے، بڑے بڑے اپنے آپ نو دیندار سمجھنے والے، بڑے بڑے جدی بیٹی دی تصویر سرے چوک لگی ہے کہ فلاں دی بیٹی نے اتنے نمبر حاصل کیتے نے، پوری دنیا دیکھتی ہے، انہوں نے دسو کہ پردہ کیا ہے؟ اسی اپنے بچپن سے ویکھیا یار، سکولے پڑھتے تھے نا، تو سکولے کہے دی بھین دا کوئی نام لے دیندا سی نا، دو منڈے جو مندا تو گل لگن نوں پھردا ہوندا سی بھی میری بھین دے نام دا تو کسی نوں پتہ ہی نہیں، تو کیویں لے دتا ہے بھائی؟ ادو کڑیاں دے ناماں دا بھی نہیں سی پتہ ہوندا، وہ منڈا گل پین نوں پھردا ہوندا سی، تو میری بھین دا نام بندیاں دے لے اور لڑائی پہ جاندی سی۔ ادو اینی غیرت دے سگنل آندے سی، ہن تے غیرت والی سم ہی بلاک ہو گئی، کوئی نویں پوا لو، کوئی ایک دا سگنل ہی آوے، کوئی تے حیا آئے، کوئی تے شرم آئے، ادو وہ لڑکی دے نا تے لڑائی۔ ہن دا بھائی بھی دیکھدا، ہوندا پیو بھی بڑا حیا والا ویکھدا ہے، بیٹی دی تصویر چوک چ لگی ہے، چیچا وطنی دیندی بیٹی نے اننے نمبر حاصل کیتے نے، نام بھی لکھیا، باپ دا بھی لکھیا ہے، ہن تے کوئی ٹینشن نہیں، ہن تے کوئی غیرت نہیں آئے گی، ہن تے سارے یہ سامان سے ننگے نظر آ رہے ہیں۔ عورت گھر دے اندر پکڑار پکڑے دلیل دے رہے ہیں، اندر اور فرماؤ۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ابن خزیمہ کے اندر صحیح سند نال ذرا توجہ کرنا، ذرا غور کرنا، ذرا فکر کرنا، ذرا تدبر رکھنا، ذرا تفکر رکھنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نے سرکار مدینہ نے سوال کیتا ہے، کوئسچن کیتا ہے، نبی پاک نے میرے صحابہ اج ایک مسئلہ تے دسو، صحابہ نے سونیا اسی روزانہ تانوں مسئلے پوچھنے ہاں، تسی سانوں پوچھ دے ہو، نبی پاک نے اج والا مسئلہ تساں ہی دسنا ہے۔ آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ مسئلہ میں سوال میں ایو شیء خیر للمرأة، دسو تے صحیح عورت لی سب تو زیادہ بہتر چیز کہڑی ہے، عورت لی سب تو زیادہ افضل چیز کہڑی ہے، عورت لی سب تو زیادہ اعلیٰ چیز کہڑی ہے، عورت لی سب تو زیادہ مقام والی شے کہڑی ہے، عورت تو سب تو زیادہ شان والی چیز کہڑی ہے؟ نبی پاک نے دا جواب چاہیدا وے تے سارے صحابہ سوچی پہ گئے۔ نبی پاک نے اج نہیں جواب آندا، سوچ کے آ جانا، کل دس دینا، پھر دس دینا۔ سوال کنے کیتا ہے؟ کنہاں نو کیتا ہے؟ موقع دے آیا سوال، جواب آیا؟ تے سانو مولویاں نو کمپیوٹر سمجھ دیو، کسے مولوی نو سوال دا جواب نہ آوے، لے گھر کیڑے مدرسے پڑھے میں مسئلہ پوچھے مولوی نو آیا ہی نہیں۔ یہ مولوی کمپیوٹر بٹن تے ہاتھ رکھیں گا باہر آ جائے گا۔ صحابہ نو مسئلہ آیا نہیں بہنے پھر دس دے، ساڈا دین خراب ایویں ہی ہویا ہے، ایویں
بھی اسے چکر جے مولوی ساڈے رنگے نوں مسئلہ پوچھیا اسی آپ دی او انسلٹ نوں ویکھدے اسی واہواں تاواں ٹھوک دتا جیڑا بھی آیا لے جا بھائی نالے ہن تے دین ہی بڑا سوکھا ہو گیا نا ماشاءاللہ واٹس ایپ تے اتنے مفتی بیٹھے نے مسئلہ سٹو جہو جہا پسند جواب لے لو ہن تے دین ہی آسان ہو گیا دین یعنی استدلال غلط ہے استشہاد غلط ہے استدلال اور استشہاد غلط ہے استنباط غلط ہے ما یؤخذ من الحدیث حدیث تو کی اخذ ہوندہ ہے اسی کی اخذ کرنے میں تواڈے علاقے دی گل کئی دفعہ میں کیتی گوجرے ادھر بڑے باغ ہوندے نے مالٹیاں دے اج کل دین اس طرح نشر ہو رہا ہے نا دین نالے سلوک ہو رہے ہیں وہ منڈیاں نے رات کو ایک توڑا چنگا توڑ لیا مالٹیاں دا ایک منڈا دا بھائی ہے سیدھی چوری جے انہیں چھڈ یار تو کہڑے روڑے پی گئے اہاں تو مولویاں کو مسئلہ سنیا بھی کھان پین والی شاید ہی کوئی چوری نہیں ہوتی یہ کہڑی چوری ہے انہیں بھا جی مسئلہ تو میں بھی سنیا جے پر لگے جاتے 2 مالٹے توڑ لو یہ کوئی چوری نہیں لنگے جاندے 2 گنے توڑ لو کوئی توڑی نہیں پوڑا ہی رکھ کے نہ ٹر پو تسی موڈے سے یہ تو چوری ہوئی نا پھر وہ ہوں منڈے منن نہ ہو کہ چوری ہے انہیں کہا سویرے آپ مولوی تو پوچھ لینے ہاں مولوی تو مسئلہ پوچھ لینے وہ سویرے گیا پنڈ والے مولوی نے پوچھا مولوی کو مل رنگا جی انہیں پھر حدیث سامنے رکھ کے مسئلہ حل کیتا ہے استنباط دیکھو استدلال یہ شغل دی گل نہیں انہوں صحیح دسدا پیا جی حدیث کے اندر ہے نا مل اسم گناہ کنوں آندے نہیں نبی مکرم نے فرمایا ما حاق فی صدری جڑی چیز تیرے دل دے اندر کھٹکا پیدا کر اور مولوی نے پوچھا بھی تو راتی مالٹیاں دی بوری توڑی تواڈے دل چ کھٹکا ہویا سی انہاں جی کھٹکا تو پورا نہیں ہویا انہیں کھا لو پھر کوئی چوری چوری نہیں ہے جدو کھٹکا ہی نہیں ہویا جدو دین انج دسو گے نا تو پھر دین دا اللہ حافظ ہو جائے گا آؤ ذرا بات سمجھو امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ گہریاں سوچاں دے اندر ڈوبے آئے حضرت علی گھر تشریف لے کر کے آئے نے اور حضرت فاطمہ نے ویکھے آوے علی تے بڑیاں ڈونگیاں سوچاں تے ڈوبے ہوئے نے اللہ دے نبی دی بیٹیاں دی علی جی او خیر ہوئے اج بڑیاں ڈوبیاں سوچاں دے ڈوبے ہو آدھنے آج بڑے ابا جی نے مسئلہ پوچھیا ہے سانو مسئلہ نہیں آیا آدھنے ہو سکتا توڑا مسئلہ میں حل کر دے وہ مسئلہ کی ہے آدھنے آج سرکار مدینہ نے سارے صحابہ سوال کیتا کہ دسونا ایو سین خیر للمرآ عورت لی سب تو زیادہ افضل چیز کیڑی ہے اعلیٰ کیڑی ہے مقام والی کیڑی ہے شان والی کیڑی ہے رفت والی کیڑی ہے بلندی کیڑی ہے عزت کی دے اندر ہے وقار کی دے اندر ہے شرف کی دے اندر ہے تے نبی پاک نے پوچھیا وے تے اسی تے سوچی پہ گیا حضرت فاطمہ نے دا جواب تے میں دے دینیا اگر جی کی جواب ہے آویک نبی پاک دی بیٹی نے کی جواب دیتا عورت لی بہتر کی ہے اگر لا جرین الرجالا فلا یرونہم کہ عورت مرد نو نہ ویکھے مرد عورت نو نہ ویکھے عورت لی سب تو بہتر تے اعلیٰ تے اولا تے عرفہ ایوے کہ عورت مرد نو نہ ویکھے تے مرد عورت نو نہ ویکھے ایتھے دے باجی سارا کچھ ہی کھلا ویکھو اینے نے بازو ننگے ویکھو گڑا بھی کھلا ہی ویکھو ماشاءاللہ پجامے ادھی پنڈلی دے ویکھو آ گیا ہے دور بے حجابی کا دیدار یار عام ہوگا ان تے ٹینشن ہی نہیں باجی وہ کسی دور چ نا جدوں فل لوکاں دے غیرت سی فل ادو پتہ کی ہوندا سی اسی پنڈاں دے رہن والے لوگ ہیں جدوں اسی بچپن چ وہندے سا لو جی گھر دے اندر کڑی دے سر تے دوپٹہ نہیں سی نا ہوندا سر ننگا ہوندا ابا آیا یا وڈا بھرا آیا وہ کڑی نے نہٹ کے کمرے چ وڑ جانا ابا آکھے گا سروں ننگی بیٹھی ہے ہن اسے ابے دی کڑی سرے بازار ننگی پھردی ہے سروں ہن تے کوئی غیرت نہیں وہ دوپٹے گئے پھر سکاف آ گیا وہ سکاف گیا ہن وال کھلے ہی آ گئے
گلاں چ پہ گئے، گریبان کھلے آ گئے، اور اجے اسی سمجھنے کہ اسی بڑے دیندار ہیں، دین دے ٹھیکے دار ہیں، بڑے ایمان والے، بڑے مسلمان ہیں، سرکار مدینہ دے غلام ہیں، سرکار دے منن والے ہیں، سرکار دے منن والے ایسے ہوندے نے، اور نبی دے تابع دار ایسے ہوندے نے کہ جنہ دیاں بیٹیاں بے پردہ ہو کے سرے بازار نکلن، اور جنہ دیاں بیویاں بے پردہ ہو کے سرے بازار نکلن، جن دے مال بھی کھلے، گریبان بھی کھلا ہے، گلما بھی کھلا ہے۔ ساڑھے یار ساڑیاں ماواں اجے بھی اللہ انہوں نے زندگیاں لمبیاں کرے بھائی، ساڑیاں ماواں دے کپڑے ہونے انہیں کدی قمیض گال چ پاؤنی نا، وہ قمیض تو تھلے نہیں سی اتر دی، کھچ کھچ کے پر کیویں انہوں دا سر وچ وڑدا سی، تو گلما بڑا فٹ آ۔ ہن تے بھاجی گلمے گھراں چ بنتے ہی نہیں، گلمے والیاں خاص دکاناں نے، ایتھوں گریبان بنتا ہے، تے لے جو کوئی شریف بزرگ لے جاؤ انہیں ویکھی جانا بھی یہ قمیض دا منہ کہڑے پاسے ہے، وہ آدھے نے بابا جی یہ زپ لگی آٹومیٹک ہے، اگوں بھی کھلتی ہے پچھوں بھی کھلتی ہے، انہوں دا سر نہیں سی وڑدا، ہن ایڈے ایڈے گلمے نے نیانا بھی چٹ پاؤ تس، ٹینشن ہی نہیں ہے، اور اتنا کھلا گریبان ہے، اتنا نبی مکرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، صحیح مسلم کتاب اللباس، آؤ ذرا توجہ کرو، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے، سردار مدینہ نے دسے آوے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصنفانی من اہل النار لم اراہما، نبی پاک آدھنے جہنمیاں دیاں دو انج دیاں قسمانے جڑیاں میں محمد نے ویکھیاں نہیں نے، لم اراہما، نبی پاک آدھنے تسی ویکھو گے نساء کاسیات عاریات، ایسیاں عورتاں ویکھو گے کپڑے پان دے باوجود بھی ننگیاں نظر آنگیاں، نساء کاسیات عاریات، انہاں بریک لباس پایا میں جسم نظر آ رہے ہیں، نساء کاسیات عاریات، انہاں شارٹ لباس پایا بازو نظر آ رہے ہیں، گلا نظر آ رہے ہیں، پنڈلیاں نظر آ رہی ہیں، نساء کاسیات عاریات، انہاں ٹائٹ لباس پایا جسم دا ایک ایک واضح ہو رہا، ادا واضح ہو رہا، ممیلات مائلات، نبی پاک دنیا کرو پن سور کے نکلن گیاں، سج تج کے نکلن گیاں، میک اپ تپ کے نکلن گیاں، اللہ دے نبی آدھے نے جن جہنمی عورتاں ویکھنا ہے انہاں نوں ویکھ لو، اپنے گھر دے کوئی نہیں، نساء کاسیات ناریات، پینٹاں شینٹاں کی نے بھی نساء کاسیات ناریات نے۔ میں فیصل آباد مدینہ ڈون ہوتا سا، مسجد کا کام ہوتا سی، سامنے ایک ڈاکٹر لیڈی وہ پینٹ شینٹ پا کے آتی سی، اتنے کتے اٹاں لئیاں جتھے گڈی کھڑی کرتی سی نا، ایک بابا جی جھنگ دے مستری لگے سی، انہیں آکھا جی اٹاں سیڈ تے کرو اسی گڈی کھڑی کرنی، وہ کٹنگ بھی ہوندی منڈیاں والی سی تے انج انہیں وال وائے ہونے بودا شودا جیا، انہوں سیدھا سادہ بابا انہیں آکھا بھی گھرے منڈا ہے کوئی، بابے نے پینٹ شینٹ ویکھی تو انہیں والاں دی کٹنگ تے بابے نے کیا گھرے منڈا ہے، تے بابا جی آگا ہو کے کہندے جی سلام علیکم، وہ انج کھڑی ہوتے انج، تے بابے نے بھی گھرے نو اچھی سن دے یا کی رولا ہے میری گال، بابا پھر وہ جانگلی سی نا ادھر جانگ دا، بابا جی مڑ گا ہوئے سلام علیکم، وہ ہن کڑی سی انہیں ہاتھ کتوں کٹنا سی، بابے نو چڑھے غصہ بھی میرے سلام دا جواب ہی نہیں دین دی، تے نہ کو ہاتھ ملان دی، بابا انج ہاتھ کرے سلام علیکم، اگا مینو جدو مینو آدھی کاری صاحب آئے جڑا ڈاکٹر بڑا شہدا بندہ ہے، میں کیوں ترائے باری حضرت دا سلام نے ہو سکے ہاتھ ہی نہیں کٹیا، میں آگے ڈاکٹر نہیں ڈاکٹرانی ہوں، اے چھوری اے منڈا نہیں اے کڑی ہے، بابا کرنا نو ہاتھ لائے، میں نے پتہ نہیں لگا بھی یہ کڑی کہ منڈا ایتھے تے یہ حال ہو گیا، کڑی منڈے دا پتہ ہی نہیں لگتا پیا، کڑی کیڑی ہے منڈا کیڑا ہے، ایہو جی دنیا نو پردہ دسو کہ پردہ کیا ہے،
हुण ते मुंडिया ने भी पिछे पोनियां लाइया ने, क्लीन शेप मुंडा वेखो कुड़ी वेखो, पता नहीं लगता कुड़ी केड़ी है ते मुंडा केड़ा है। इतने तो पहचान ही खत्म होगी। लानत की है ना मोहम्मद रसूलुल्लाह ने ऐसे लोगों से, लानती लोग ने ना कि शरीफ आदमी भी भुल जाए। चलो यारो बाबे नूं छड्डो, मेरे नाल एक दिन इवें होई चबुरजी पेट्रोल पंप ते मैं कसूरों फजर का दरस दे के आया। मैं हवा भरान लगा ना तो एक बेली पहला ही उत्थे कोई पेंशन लवांदा सी, मैं थले हो के हवा भराई क्योंकि लाहौर वाले एवं ही टूटी शूटी ला के पूरी है जी जाओ, तो मैं आख्या भी थले हो के चेक कराने। जदों मैं हवा भरा ली ना तो जिथे बारी सी गड्डी दी उत्थे खड़ा, उन्हें क्रिकेटर वाला सूट पाया मगर सीए लिखिया, पैंट शैंट पाई, तो मैं वो पिछे इदा परा मूँह सी ना, तो मैं पिछे कंड दे हथ ला के मैं भाई जरा साइड ते हो जाओ, पिछे बारी खोलनी। वो मेरे वाल मूँह करके ये हाथ जरूर लाना सी, मूँह नाल नहीं कह सकते। अच्छा यकीन जानो मैनू नहीं पता लगा भी ये कुड़ी है या मुंडा है। तो मैं फिर शुगल च पै गया, मैं भाजी तुहाडे च करंट आया या हाथ ही लाया है ना, होया की है। वो जो फिर दोबारा बोली ना मैनू पता लगा भी ये तो बुढ़ी है कोई, मैं तो बुढ़ी है कोई। मैनू फिर जो वट चढ़िया ना, मैं क्या तेन शर्म नहीं आती, हज़ा नहीं आती, कोई गैरत खा। मैं तेरे च कोई औरतों वाला पुरजा मैनू नजर आता ना कि तू औरत शक्ल तो पता लगता, तेरे लिबास तो पता लगता, वज़ाक़त तो पता लगता। मैं 10 फुट हो के दूर खड़ोंदा, तू गड्डी के गेट अगे खड़ी तो मैं नहीं कह सकता पिछे हट जा। ऐ तेरे रंगिया औरतों ते सरकारे मदीना ने लानत फरमाई है। इतने लानती औरतें घर के अंदर रह रही हो जिन्हों ते लानत मेरा नबी फरमाए। जानिया औरत इतने घर के अंदर रह रही हो जिन्हों मेरे नबी पाक ने कहा अय्युमा इम्रअतन इज़ा इस्तअतरत फमर्रत बिल मजलिसी फयजिद रिहाहा फहिय ज़ानिया। अबू दाऊद तिरमिज़ी निसाई। नबी पाक ने बोला जड़ी औरत हस्बून अल मुअत्तर होकर निकली है, मेकअप का सामान थप करके निकली है, लिपस्टिक लगा करके निकली है, चाहे किसी अदीब की बेटी है, खतीब की बेटी है, मौलवी की बेटी है, शेखुल हदीस की बेटी है, चौधरी दी है, नंबरदार दी है, एमपीए दी है, एमएनए दी है, किसी वजीर दी है, वजीर आजम दी है। नबी पाक ने फहिया ज़ानिया, ए ज़ानिया औरत है, ज़ानिया औरत। फिर आंदे ने मौलवी जी साडे घरों से बरकत ही उठ गई। मैं सही कर जड़ियां बांदरियां रखियां ने इन्हां नूं कोई सैट कर, इन्हां दी वज़ाक़त ठीक कर। साडे च तो इन्ना करंट ही नहीं भाजी। आ ईद वाला दिन वेंदे फुल मौलवी बेचारा मेरे रंगा का गला बह जाता। 15 मिनट रह गए जे, 20 रह गए जे, आयो नमाज खड़ी होने लगी जे तो मेकअप तो लगियां रहिंदियां ने पौने को। ला मौलवी मैं तो बड़ा भजी सा, नमाज रह ही गई है, मैं पौना घंटा मेकअप थक्या रहनी जी नमाज तो मेकअप थक के आई मसीह ते ईद पढ़न। तुसीं दसो ईद हुंदी है? तो जे बंदा कोई कहे हाँ भी आ बढ़ावा छड़ावा जब बन के मसीते नहीं जाइदा, ईद पढ़नी है, कोई हिम्मत करो हाँ भला जिन्हें बैठे करोगे। उन्हें कहना बह जा साल बाद ईद आई ने तेन अगला पता ना पिछला पता। इनका साह मसीते ही आ निकलता फिर इनका आखिरी स्टाफ उत्थे आ लगता, ये नहीं बोलता फिर एक ही दाबा लाती वो बेचारी ते बस सुन मुन आके मसीते बैठा ए चुप। हज़रत तवज्जो फरमाओ। इमामे कायनात तबीबे किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सरकारे मदीना ने फरमाया, आमिना बिलाल ने फरमाया, अल्लाह के कुरान ने फरमाया वकरना फी बुयूतिकुन्ना। औरत अपने घर के अंदर करार पकड़न, औरत बाहर निकलन दी चीन नहीं है। अगर और करना जरा फिक्र करना। हज़रत अली ने इतना पूछा कि फातिमा रज़ियल्लाहु ताला अन्हा को इसदा जवाब की है, जरा गौर करना, तेनों मसला याद होएगा जी मैं हदीस पढ़ रहा था कि ला यरैना रिजाला वला यरौनहुन्ना। औरत मर्द नूं ना वेखे, मर्द औरत नूं ना वेखे। हज़रत अली सरकारे मदीना दी खिदमत अक़दस से हाज़िर होए ने और जा करके आंदे ने सोने नबी जी अजड़ा मसला तुसी दसिया सी ओ मसला मैं हल करके आया वा। आंदे अल्लाह दे नबी जी ओदा जवाब लेके आया वा। अल्लाह दे नबी आंदे ने की जवाब लेके आया? आंदा सोने नबी जी ला यरैना रिजाला वला यरौनहुन्ना कि औरत अपने औरत मर्द नूं ना वेखे,
تے مرد عورت نو نہ ویکھے عورت واسطے اس تو بہتر کوئی بھی چیز نہیں ہے نبی پاک فرماندے نے علی جی جواب تے بڑا ٹھیک لے کر کے آئے ہو کریکٹ لے کر کے آئے ہو حضرت علی آندے نے سونے نبی جی یہ جواب تہاڈی بیٹی فاطمہ نے دیتا ہے میرے نبی کنے خوش ہوئے میری بیٹی نے جواب دیتا ہے کنے تیرا پتر جواب دے وے کنا خوش ہونا ہے سرکار خوش ہو گئے سرکار آندے نے صداقت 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 انہا نبی پاک نے میری فاطمہ نے سچی گل کی ہے کیونکہ فاطمہ میں محمد دے جسم دا ٹکڑا ہے سرکار آندے نے میرے جسم دا ٹکڑا ہے انہیں سچی گل کی عورت مرد نو نہ ویکھے تے مرد اتنے تے بھاجی سارا کچھ ہی ویکھو ہن میں راہ چ آیا نا اینیاں گڈیاں شادیاں آج کل فلڈ آیا بڑیاں شادیاں اتنے بھی بغیرتی ہوتی بہت اعلیٰ درجے انہوں نے تو روٹی کدی ویکھی نہیں جدو روٹی کھلتی ہے نا یہ ادھر لگے ہوتے ہیں تو ادھر ساڑیاں بچیاں نو روٹی ویٹر کھوا رہے ہوتے ہیں باجی ہور دے ہاں باجی کسٹرڈ پکڑو باجی یہ پکڑو باجی یہ سالن لے لو تے تیری غیرت دا جنازہ نہیں اٹھیا او تو غیر بندیاں نو انٹر کیتا ہے ہوں تو شادی حال بھی نے انج دے نے آپاں جے رہنے چیچا وطنی کدی لاہور جاؤ ایک باری مینوں لاہور نکاح پڑھانا پیا کہ میں یا اللہ کتنے پھس گیا ایتھے تو وچ کوئی کندھ ہوندی ہے نا یار وہ بڑیاں ادھر نے تے بندے وہ بھاجی گلبرگ چ شادی آؤ سارا کام کھلا ہی بڑیاں نے بندے نے تسی ادھر ویکھو تسی ادھر ویکھو ویکھو بغیرتی ویکھو بے حیائی ویکھو بے پردگی ویکھو کنجرخانہ ہن تے ہولی ہولی یہ پردہ جڑا نا یہ بھی چاک ہو گیا ہولی ہولی یہ بھی چیز گئی امام کائنات آؤ ذرا غور فرماؤ آدھاں میں گناہگار عرض کر رہے ہیں رب کائنات نے اپنی کتاب مقدس کے اندر پردے دے تو پہلو بیان کی دینے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اللہ نے پہلی گل کی دیئے کہ عورت اپنے گھر دے اندر قرار پکڑے عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے آنا ذرا میں تجھے پالی تو دو چار گزارشات کرنا ذرا غور کرنا ذرا فکر کرنا ذرا تدبر کرنا کہ عورت نو گھروں نکلنا پوے تے پھر کیویں نکلے ذرا غور فرماؤ اللہ رب العزت قرآن نے دسیا ہے عرش والے مالک رحمان نے دسیا ہے اللہ دا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفنا کہ جدو کرو نکلن لمیاں چادرہ لے کے نکلن اپنے ہاتھ بھی چھپا کے نکلن پیر بھی چھپا کے نکلن چہرہ بھی چھپا کے نکلن بلکہ عبیدہ سلیمانی جدو اس آیت کی تفسیر بیان کر دے سی پورا چہرہ لکا لیں دے سی آندھر ایک اکھلوں کپڑا آگے ہوئے تے عورت ویک دی ہوئے ایدہ ترجمہ بندہ یودنین علیہن من جلابیبہن اور یہ ہوئی تفسیر بیان کی تھی عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے کہ عورت پورا چہرہ چھپا کے رکھے ایک اکھلوں میں دی ہوئے اور یہ ہوئی تفسیر بیان کی تھی ابو بکر جساس رحمہ اللہ نے ابو بکر جساس نے اقام القرآن دے اندر اور یہ ہوئی تفسیر بیان کی تھی سید محمود علوسی بغدادی نے تفسیر روح المعانی دے اندر اور یہ ہوئی تفسیر بیان کی تھی امام بغوی نے معالم التنزیل تفسیر بغوی دے اندر اور یہ ہوئی تفسیر بیان کی تھی روح البیان دے اندر اسماعیل حقی نے اور یہ ہوئی تفسیر بیان کی تھی جناب امام قرطبی نے جامع اقام القرآن دے اندر اور یہ ہوئی تفسیر بیان کی تھی حافظ ابن کثیر نے مشہور زمانہ اپنی تفسیر کبیر دے اندر تفسیر ابن کثیر دے اندر کہ یدنین علیہن من جلابیبہن
مدینہ اور یہ تفسیر بیان کی تھی امام فخر الدین تازی نے تفسیر کبیر دے اندر اور یہ تفسیر بیان کی تھی حضرات دا غور کرتا جا ذرا فکر کرتا جا ذرا تدبر کرتا ذرا تفکر کرتا جا جتنیاں بھی جمیع تفاسیر نے اٹھا کر کے دیکھے گا یدنینا پردے دی ڈیزائن آ گئے نے بھائی یا کیڑا کریاں پردہ بھلا کیویں ہوندا ہے ایک تے آ پردہ ہے اکھاں اے بڑا خطرناک پردہ جی ایک وہ پردہ ہے قرآن کی آندا ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم بندیاں نوں کی حکم ہے نگاہاں تے عورتاں نوں کی حکم ہے یغضضن من ابصارہن اپنی نگاہاں رولا تو پھر اصل نظر دے ہے رولا کہتے ہیں لے میں کہنا کسے بی بی نو نہ خوبصورت ہوئے ساڑی بیٹی ہوئے چلو بیٹی صحیح بہن صحیح یار لے ان دی اکھاں تے پٹی بند ہو جے کوئی بندہ ویکھ جائے تے مینوں آگے پھڑ لے چہرہ پوا ننگا ہی ہو لے وہ نانا یہ کی بڑھاوا پرا ہو کنیکشن تے اکھاں نال ہے نا سارا رولا تے ایتھے وے اور انہاں سب تو بہترین طریقہ پتہ کی جو ٹوپی والا برقع اندر جے کوئی شے نہیں دے کنی پرانی گل 24 سال پہلا میری شادی ہوئی تو ادو گڈی نہیں سی اسی ملتان ٹائم تے بہنا دوواں جیاں نے تو میں انہوں کہا یار سیٹ سوٹ دے گی انہیں کہا مولوی صاحب اماں رانو سیٹ دے دینے ہیں تو تسی کھڑیاں جا کے مل جائے انہیں کہا اماں جی نو سیٹ دینے ہیں وہ ٹوپی والے برخے تک کمال ہے مینوں یاد ایک باری اسی رات عشاء ویلے چونیاں کھڑے رکشا ایک ملیا تو وہ رکشے والے نے میں آ کے کہندا جی تانوں میرے پیچھے بہنا پڑنا تے ماں جی ہرانوں اسی پیچھے بٹھا لینے سیٹ ہے گی ماں جی دی پیچھے سیٹ ہے وہ کمال کردا سی ٹوپی والے برخے دا تے جڑا ایڈا ہوندا ہے کیسے کمینے لوگ ہوندے نے کیسے کو خناس ہوندے نے وہ پاویں دی ماں جڈی ہوے بغیرت ویکھے گا ضرور بھی کیڑی شے ٹکی ہے چیک ضرور کرے اتنی بے حیائی ہے اتنی فحاشی ہے آؤ ذرا توجہ کرو گھروں نکلنا ہے دوجی گل آپ کر رہے ہیں ہن گھروں نکلنا ہے تو کیویں نکلنا ہے ذرا غور فرماؤ نا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا وے سرکار مدینہ نے دسیا وے آمنہ لال نے دسیا وے عورت کرو نکلے تے اپنے ہاتھ بھی چھپاک نکلے چہرہ بھی چھپاک نکلے پیر بھی چھپاک نکلے ذرا دلائل سماعت فرمان دے جانا نبی پاک دی حدیث ہے صحیح بخاری دے اندر سرکار مدینہ نے فرمایا ہے آمنہ لال نے فرمایا ان المحرمۃ لا تنتقب ولا تلبس القفازین نبی پاک دے دور دیاں تربیت یافتہ عورتاں ہتھاں تے دستانے بھی پاندیاں سن ہاتھ بھی چھپا رکھ دیاں سن تاں تے نبی پاک نے احرام دی حالت دے اندر آج دی مقصود ہاتھ ننگے کرن دا حکم دیتا جے چھپاندیاں نہیں سی تے پھر کہنا کیوں پیا پتہ لگا ہاتھ بھی چھپا کے رکھ دیاں سی چہرہ بھی چھپا کے رکھ دیاں سی اور پیر بھی چھپا کے رکھ دیاں سی ابو داؤد نے لکھا ذرا غور کرنا ذرا فکر کرنا ساریاں اپنیاں دھیاں بہناں ہوندیاں نے بیٹیاں ہوندیاں نے اچھا لگو بیٹی سڑک تے کھڑی ہو گئے پاواں نے پردہ ہی کیتا ہے تے جو دا ہاتھ ننگا ہے نا تے کئی ایسے خبیث ہوندے نے نا وہ ویکھی جاندے نے کوئی شاید دسدی ہے نا وہ ہاتھ ہی ویکھی جائے گا پیر ننگا پیر ہی ویکھی جائے گا اور پتہ لگا عورت تے ہاتھ بھی فتنہ ہے عورت تے پیر بھی فتنہ ہے کیوں وہ یہاں کیتا ہے کیوں ننگا کیتا ہے اب پاک پیغمبر محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں ام سلمہ ہم یار ایک دن نبی پاک کرو لوگوں نے مسئلہ پوچھیا کہ بندے اپنی چادر تے سلوار کتے رکھنی چاہیے تے میں نبی پاک کو سوال کیتا اللہ دے نبی جی عورتوں اپنی چادر تے سلوار کتے رکھنی چاہیے نبی پاک نے مردیاں تے گٹیاں تو تے ادھی پنڈلی تے رکھنی چاہیے تے جناب عورتوں کتے رکھنی چاہیے نبی پاک نے عورت اپنی چادر سلوار تھلے رکھے ایک گٹھ کپڑا لمکاوے پر عورت دا پیر نظر نہیں آنا چاہیے تو میں سلمانیاں نے اللہ دے نبی جی اگر ایک گٹھ
لمکان تو بعد بھی عورت دا پیر نظر آوے سرکار آندے نے یا جانو زرا ایک ہاتھ کپڑا لمکا لوے پر بی بی دا پیر نظر نہیں آنا چاہیے۔ اور بھائی شریعت نے جس عورت دے پیر دی حفاظت کیتی ہے ایک گٹ کپڑا لمکائے پیر نظر نہیں آنا چاہیے، اگر نظر آ رہا ہے تو ایک ہاتھ لمکائے پیر نظر نہیں آنا چاہیے۔ اس عورت دا سر ننگا نظر آئے تو کیوں، چہرہ ننگا نظر آئے تو کیوں، بال کھلے نظر آن تو کیوں، گریبان کھلا نظر آئے تو کیوں، اپنے آپ کو سمیٹ کے پیر نظر کھلے آن تو کیوں؟ ایتھے دا بھائی تاری پٹھی لگ گئی لگدا۔ اب منڈیاں دیاں شلواراں تھلے تے کڑیاں دیاں تاں کھرے ایک دوجے نوں غیرت دو آندے نے تیرے والا کام میں کیتا ہے میرے والا تو کیتا ہے۔ اہیں کڑیاں والی صف چ ہوندے جانے تسی منڈیاں والی جے ہوندے جاندے۔ اب منڈیاں دیاں شلواراں ویندے ہو تھلے پہنچے بھی تھلے بڑے ہوندے۔ یہ دوجا ٹاپک ہے کہ کتنا بڑا گناہ ہے، صرف میں اشارہ کر۔ کئی منڈیاں نے بندے مولوی جی پتہ نہیں لگدا شلوار کدوں تھلے آوندی، میں تو چرس پینا ہے وہ تیری شلوار تھلے آئی تینوں پتہ نہیں لگا، بڑا کمال بندہ ہے، تیرے رنگا بندہ تو میں ویکھے ہی نہیں بھی جن دی شلوار تھلے اتر گئی آنا میرے پتہ ہی نہیں لگتا۔ مست آدمی ہے، میں بہت مست آدمی ہے، تینوں کوئی پتہ ہی نہ لگے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساڈی شلوار دیکھو، ساڈے ڈوگراں چ نا تسی تاں نیک لوگ جے چشتہ بدنی تہاڈا نہیں پتا ادھر دے ساڈے ڈوگراں دے 6 گائی دی چادر باندھدے نے، 6 گائی ماشاءاللہ، ڈبا انیاں تھلے ہوندیاں نے تے سڑک دی صفائی دا بھی ٹھیکہ ماشاءاللہ سردار صاحب کول ہوندا، سارا ہی صفائی کری جاندا، اینی تھلے چلدی چادر۔ گھر جاندیاں نوں ساریاں چھنگاں کاغے لے جاؤ تے بوڑھی کہندی صفائی کیتی آ کتھوں لے آؤ، اے بھی آپے بلیٹی دے۔ اے میری شلوار، اے میری شلوار پتہ کتنی 33 انچ کنی ہے، یہ تھلے جا سکتی؟ جدو پتا کہ یار ایڈا وڈا گناہ ہے تو تسی سماؤ، ایتھے پوچھو تیری قمیص کنی ہے؟ قمیض 40 انچ، شلوار 45 انچ، تو تھلے ہی جائے گی نا۔ جدو پتا گناہ ہے تو گناہ ہے یار، مرنا کوئی نہیں، دے قبر چ نہیں جانا، اے گناہ لے کے جایا جی۔ خیر، امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا میں حدیث عرض کر رہا ہوں۔ پہلا نمبر کے جدو عورت کرو نکلے ہاتھ بھی چھپا کے نکلے پیر بھی چھپا کے نکلے، بڑیاں عورتوں نے شکایت کی تھی کہ جناب ویکھو نا جدو ایک ہاتھ کپڑا لمکایا گندی جگہ تے لگتا ہے گندی ہو جاندی ہے، دسو خدا کرنا چاہیے کہ نہیں؟ جے ساڈے ورگے مولوی ہوندے اوتے کر لیا کرو، گندا نہیں ہونا چاہیے۔ فرمایا تھلے کسیٹ دے تے کسیٹن دیو، پلیت جگہ تے لگ دے تے لگن دیو، یتخرہ ما بعدہ، جدو پاک جگہ تے لگے گا آپ ہی پاک ہو جائے گا، پر عورت دا پیر نظر نہیں آنا چاہیے۔ تے ساڈے دے بھاجی کی پوچھ دے ہو جس عورت دے پیر دیاں حفاظت دیاں گلاں کرنے اسی راوی دے رہن والے اڈڑ کٹیاں جڑے پیر پے ہوندے نے کڑیاں انہاں دی لتاں گھڈن ڈیاں ہوندیاں نے، دسو کی پردہ دسو ایتھے، اور دسو نا کی انہاں نوں پردہ دسیے؟ وہ آندے نے سرکاراں کول پردہ ہوندا ہی کوئی نہیں، اللہ دے ولی نے، یہ چنگا ولی ہے بھائی، ایک وہ معیار ولایت ہے، تسی مینوں خود دسو نا ذرا سمجھاؤ۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آتنو دسا پردہ کیے سرکار آندے نے لا تسافر المرأة الا ما زوج او ذی محرم۔ صحیح مسلم اٹھا کے دیکھنا، نبی پاک نے جدوں بھی کوئی عورت کرو نکلے ادا محرم نال ہونا چاہیے، باپ نال ہونا چاہیے، بیٹا نال ہونا چاہیے، بھائی نال ہونا چاہیے۔ کوئی بھی عورت کلی کرو نہ نکلے تے پردے دے ٹھیکے دارا تیری بیوی بازار جاوے تے کلی جاوے، شادی تے جاوے تے کلی جاوے، فوتگی تے جاوے تے کلی جاوے، گوانڈیاں جاوے تے کلی جاوے، رشتہ داراں تے جاوے تے کلی جاوے۔ اجے بھی آکھے میں بڑا غیرت والا، بڑا چودھری صاحب، بڑا سردار صاحب، لا تسافر المرأة الا ما زوج او ذی محرم۔
کئی بندے پتا کی آدھے نے مولوی جی میری بڑی بڑی سیانی جی. میں جدو بندے تیرے رنگے گھگو ہوں نا تو بڑیاں سیاڑیاں ہی ہوں. آدھے نے جی میرا تو فکر ہی لتھا ہے. بچیاں دے کپڑے وہ لیا جی, گھر دا سودا سلف وہ لیا جی. آپ تے اللہ والی دے ہاتھ تے رکھتے ہیں ویاہ پڑ. آپ ساری بجی رجی تنخواہ دی تلی تے رکھی, جڑا کو دیہڑی کری دی تلی تے رکھی. میں تو کھٹیا گوشت تینوں پیسے رکھن بھی تھان نہیں لبدی. تو کہدا مرد ہے دسنا الرجال قوامون علی النساء. تیرے تو تے مرداں نہیں تانا بنے. آ کئی بندے دیندے نا سیٹاں تے پین والے ویلی تے پیسے بڑی نے جمع کرائے ہوندے نے تے پھر 30 روپیے دیویں سیٹاں لینیاں سی. انہیں کل والے 50 کتنے کیتا جی وہ حساب دے پہلا. وہ بیچارہ اتنے نونا جہ بن کے کھڑا ہوتا ہے تے ساریاں گھلتے ہیں. اگر جی وہ تو آپ ہی سودا صرف رہا نہیں, میرا تو فکر ہی لتھا ہے, میں تیرا سارا ہی لتھا فکر جتنے مرضی جائے. وہ کو جاندیاں نے سنیارے دیاں دکاناں دے, کدی پاؤڈر لین کدی سرخی لین. تو جڑی کپڑے والی دکان ہوندی ہے نا, ننگے منہ بیٹھیاں نے ہس ہس گلاں کردیاں نے. ایک ماڑی جی دیندار ہوندی آندی نہیں پردہ نہیں کیتا جے, یہ اپنے ابے دا بھرا بنیا, اندے کولوں کاہدا پردہ ہے. اچھا جے سنیارے دی دکان تے جان اتھے کدی کانڈے چیک کر دیا نے, کدی کوکے چیک کر دیا نے, کدی بریسلیٹ چیک کر دیا نے, کدی کوئی گل دی ہار چیک کر دیا نے. تو ایک ماڑی جی کونی لاندی نہیں تو پردہ نہیں کیتا. یہ تائے ابے دا بھرا بنیا, اندے کولوں کاہدا پردہ ہے. وہ تائے ابے دا بھرا بنیا ہوندا ہے. یعنی کوئی بغیرتی دی بھی تھوڑی جی کوئی غیرت دی پوری لو نا, اتنی بھی بغیرتی ہوندی ہے. پردے دیاں باتاں کرتے ہو. جس منڈے کول اے سرخی پاؤڈر دا سامان ہے اتنے تے ساریاں تے لتھا ہوندیاں, تو دوجی آندی ادو سانوں نہیں پردہ کرتے, ہوں تو نہیں کیتا. یہ اپنا ہی بھرا بنیا, اندے کولوں کاہدا پردہ ہے. وہ سارے اندے اپنے ہی بھرا بنے ہوندے نے. تو پھر کئی بندے جنہاں نوں دسو نا مسئلہ بھی تو بڑی کلی کیوں کرنا سرے بازار, مولوی انج کہڑا کوئی جپانی پھاڑ کسے منہ چ پا لینی ہے. اور میں کہا بھائی تو کوئی نہیں پائے گا. پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, نبی پاک دی حدیث سننا, اللہ دے نبی آدھے نے العینان تزنیان, نبی پاک آدھے نے اکھاں بھی زنا کر دیا نے. صحابہ آدھے نے سونے اکھاں دا زنا کی ہے. فرمایا وہ زناہم النظر, اکھاں دا زنا غیر محرم نو تکنا ہے. اور جدو تیری بیوی پہ پردہ جائے گی, بیٹی پہ پردہ جائے گی, تیری بہو پہ پردہ جائے گی, تیری ساڑی پہ پردہ جائے گی سرے بازار. اور جنہیں دکاندار بیٹھے نے سرے بازار جڑے بے پردہ نو سرخی پاؤڈر والی نو ویندے نے, دس اور کچھ نہیں تے کنیاں بندیاں دیاں اکھاں نے زنا کیتا ہوئے گا. یہ کوئی گناہ نہیں ہے تواڈے نزدیک, گناہ ہی نہیں. ساڈا تے گناہ ہی ہو گیا. امام کائنات خیر ایک ہوں فتوا نہ لایا جی میرے, تہاڈی مہربانی. علماء بڑے بیٹھے نے وچ میں نظر آ رہے ہیں سارے. تو میں دا بھائی طالب علم وہ نہ میرے تو مگروں چیچا بدنیوں کو فتوا جائے. تسی میں نے دسو کلی عورت باہر جا سکتی؟ کئی تبلیغ کرن بھی کلی پھریاں ہوندے نے نا, خرے کیڑی بخاری پڑھی جاندیاں نہیں تبلیغ کرن. اگوں سکوٹر تے لین آیا میں باجی نو بھائی لیاواں, انہیں باجی پیچھے بھائی ہوندی پنڈ نو لئی جاندا, خرے کون ہوندا تے کون. اور جڑی باجی غیر محرمہ پیچھے بہ کے پنڈ جا کے تبلیغ کھیسوا کرے گی, کیا دین دسے گی؟ کیا کوئی قاعدہ قانون نہیں ہے, اصول نہیں ہے؟ تسی آکھو کہ میاں مٹھو باندا میری بیوی درس نظامی پڑھی, اج کل ترجمہ تفسیر پڑھاندی, تو انہوں شروع تو نویں شادی ہوئی بڑا شوق میں تقریراں کرنی ہیں. وہ مینوں کہندی میں بھی تقریر کرنی, میں روز چرس ویچن جانا, میں نہیں تبلیغ کردا. میں انی بڑی آپا اینی بڑی, میں اللہ نے 1,24,000 نبی کلے نے, کوئی ایڈا اہم مسئلہ ہوتا ہے کہ کسی بڑھی نے بھی اللہ نبی بنا دینا بھی بھائی یہاں تو بغیر کام نہیں چلتا. ایک عورت بھی نبی بننی چاہیے. میں عورتوں کی تبلیغ کے خلاف نہیں ہاں, لیکن کوئی قاعدے قانون بناؤ, اصول بناؤ. ایڈی کو کڑی نال لے لیں میں درس دے کے آنی پئی ہاں, ایڈی کو چھوری نال لینی وہ اگلے شہر اپڑی ہوں. کیا پردہ ہے؟ انہوں پردہ دسو, انہاں پڑھے لکھے نو پردے دا مسئلہ دسو کہ پردہ کیا ہے, پردے دے قوانین کیا نے, اصول کیا ہے, ضابطہ کیا ہے, انہوں نے دسو پردہ کیا ہے. امام گائے بلال محمدی صاحب مگروں میرے لکمان دیندے نے, تسی ویکھو یہ جڑا میں نے موضوع دیتا نا, تو تہاڈے شہر دیاں بڑیاں آکھنا بیگاں تے مولوی چیچا ودنی نہیں آنا چاہیے. یہ تو میں دس دیا
یہ پکی گل ہے. آیا نماز تسبیح پڑھن جاندی یار نماز تسبیح کی یار تسی تسبیح دا رولا روندے ہو. ایس واری جڑا میلاد ہویا جے نا میں فیس بک تو آپ ڈاؤن لوڈ کیتیاں بطور دلیل. وہ بڑیاں جناب کھلے وال تے موٹر سائیکل تے نعرہ رسالت کھلے والا. میں کہا تھا ساری امت لی تانا بنی ہے بڑی کھلے وال نے تے کئی میک اپ لایا 7 فوٹواں آن ڈیاں نے اتنے فیس بک دے نعتاں پڑھنیاں نے. میں نہ دے بوتھے دے کالک مڑو جنہاں نعتاں پڑھنیاں نے. بے پردہ عورت نعت پڑھے گی؟ تیرا پیو کو بغیرت ہوئے گا نا، بے حیا ہوئے گا جنہیں تیری تصویر فیس بک تے لوائی ہے. تسی بات کر دے ہو پردے دی، تسی غیرت مند بندے نہیں ویکھے اجے تک. میں کالا باغ گیا، کالا باغ ویکھیا ضلع باغ او میاں والی کول جتھے کالا باغ ڈیم بننا سی. وہ بھی میں جگہ ویکھ کے آئی اتنے کی ہوندا پیا جو تانوں کی دساں. اتنے گئے تو اتوں کے جڑے نواب نے نا انہاں دیاں کوٹھیاں نے نہر دے اوتے اپنے دریائے سندھ دے کنارے تے. وہ جڑا گورنر رہا سی کی نام سی انہاں دا اس باغ دا؟ امیر علی خان ہے، یہ نام سی نا امیر علی خان. لو جی اتنے اجے بھی قانون جے اس دکاناں دے سپیکر لگے نے. جدو بیگمات نے روڈ کراس کر کے دوجے محل سے جانا ہے نا اتنے اعلان ہوتا ہے کہ ساریاں بندے جڑے نے شٹر سٹ کے اندر ہو جاؤ تو بیگمات نے گزرنا ہے. اجے تک اتنے اعلان ہوتا ہے تو سارے دکاندار شٹر سٹ کے اندر ہو جاندے نے. وہ آدھے نے اج تک اسی انہوں دی بچی بھی نہیں ویکھی کیویں دی ہے. جڑے غیرت ہوندے نے انج غیرت ہوندی ہے. تہاڈی غیرت گلیاں چ رلدی پھردی ہے. پردے دے مسئلے سمجھاؤ بھائی. امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے، سرکار مدینہ نے دسے آوے کہ لا تسافر المرء الا ما زوج او ذی محرم. کرو نکلے تے میک اپ دا سامان تب کے نہ نکلے خامد نال ہوئے محرم نال ہوئے. عید والے دن نا عید والے دن خوشبوواں بھی لگ دیاں نے، میک اپ بھی ہوندا ہے، سارا کچھ ہوندا ہے. علماء بیٹھے نے دسو ایویں نماز ہو جاندی ہے؟ یہاں کا وضو ٹوٹ جائے عید والے دن نہ دوبارہ وضو نہیں کرنا بے جے شام تک کئیاں نو میک اپ وکھانا ایڈے وقت نال تے کیتا. یقین جانو اللہ مینوں جھوٹ نہ بلاوے شام تک وہ میک اپ اوویں ہی رہندا جے وضو کریے لے نہ جاوے. اور جے وضو کریے لے نہ جائے وہ شام تک کیویں رہندا ہے. وہ میرے رنگا مولوی سی نا تو وہ جدوں جمعہ پڑھن بڑیاں آئیاں تو سب تو کنا ہوندی بڑی نے لایا سی سرخی لال منہ کیتا تے میک اپ. ادھر مولوی دی سنائے کہ نبی پاک نے فرمایا ہے جڑی عورت میک اپ دا سامان تھپ کے آئے گی، نبی پاک نے فرمایا ابو داؤد سے لکھا لم تقبل لہا صلاۃ، اللہ ان دی نماز قبول نہیں کرتا. اگر نہیں یقین تے اون المعبود اٹھا کے دیکھو تھوڑی جی شرح پڑھو وضاحت ہو جائے گی. حتی تغتسل، جویں جنبی بندہ غسل کرتا جنی دیر تک وہ دوبارہ غسل کر کے نہ آئے نہ نماز عید قبول ہے نہ جمعہ قبول ہے. بڑی بندے نے مسئلہ دسیا تے بڑیاں آدیاں سننی ہے انہیں ایویں لگا اینوں کی پتہ ہے، انہیں اینوں کی پتہ ایویں لگا رہندا ہے انہوں تو کہہ گل دا پتہ ہی نہیں. جدوں ساڈے گھراں 'چ حال ہوئے تے کی دسو پردے پردے تے کی گلاں دسو یار. کمال امام کائنات محمد الرسول اللہ. ایک تہاڈوں دساں سب تو زیادہ بے پردگی کنے پیدا کیتی؟ انہاں لوکاں ہی. بابیاں نے، پیراں نے، تویتاں والیاں نے. تویتاں والے بھی سارا دن لائن چلا کے رکھتے ہیں اور خاص کر دماں والے. میں تو نکے ہوندے وہندے نہ کھڑے ہون بھی ایک طریقہ چلتا کہ بندو بندو ہو گیا ہے. وہ کئی مولوی میں ویکھنے ادو جانا نا مسیطے قاعدہ قودہ پڑھن وہ بی دم کراؤن آنا تو مولوی جو متھا پھڑ کے انجن کرتا سی انجن جو متھا پھڑنا بندہ پوچھے تیری چاچی ہے تائی ہے متھا چھڈ دے بس کر کہڑا دم کری جانا تو مطلب وہ دم ہی کری جانا ہونا جی اتوں فڑیا انہوں ادھروں ایک ہاتھ اتنے رکھیا ہے ادھروں این کری جانا این کری جانا. تھی دسو غیر محرم ہاتھ لانا جائز؟ مینو شیخ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ اللہ انہوں دی قبر تے کروڑ حرام تا نازل فرمائے. وہ شرک پور آئے تو انہوں دے خاندان دیاں کئی کڑیاں بابا جی کو پیار لینا ہے بابا جی کو پیار لینا ہے. اللہ دے ولی بندے سی
ایسا نیک انسان میں زندگی چ نہیں دیکھا. اتنے نیک، کیا بات ہے یار. ایسے بھی دنیا تے انسان آندے نے. انہوں نے قرآن دی آیت پڑھی، اور جدوں نے کہا نا پیار لینا، تسی شیخ دا استدلال دیکھو. انہوں نے آیت یہ پڑھی قُلِ الْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ. انہیں آکھیا ہے اللہ دا مرداں نوں نگاہ وا. انہیں آکھیا جیڑی شے نوں تکنا جائز نہیں انہوں ہاتھ لانا کتوں جائز ہو گیا؟ اور جیڑی شے نوں ویکھنا ہی حرام ہے انہوں ہاتھ لانا کس طرح جائز ہے جدھر تکنا ہی جائز نہیں ہے؟ یہ تو ساڈے رنگے مولوی اگے سات کو بلا لو، ادھر آ پتر ادھر آ پتر. ایں تو آئیں پیار دین لی لوگوں. ادھر غور فرماؤ. امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ذرا غور کرنا، معیار پردہ کی ہے. کتاب الجہاد دی حدیث پیش کر رہے ہیں. اتنے تو جناب تویزہ والے مولوی کو جاوے تے کوئی پردہ نہیں، پیر صاحب کو جاوے تے کوئی پردہ نہیں، استاد کو جاوے تے کوئی پردہ نہیں. کئی بندے انج ہوندے نے میرے رنگا، ساڈے مقتدی بھی ایویں دے ہی نے. جا کے بوہا کھڑکائیے نا بھا یونس، بوہا کھڑکائیے تو بھلا کی ہوندا ہے؟ اے مولوی جی آ جاؤ، تہاڈا اپنا ہی گھر ہے، تہاڈے کولوں کاہدا پردہ ہے؟ میں کو عقل دی گولی لے، مولوی تہاڈا رشتہ دار ہے مولوی جی. تے کئی اس چکر چ وہ کڑیاں بھی جان دا. میں اپنے استاد ہوراں نوں ملی جاواں، استاداں کولوں بھی کوئی پردہ نہیں، پیراں صاحباں کولوں بھی کوئی پردہ نہیں. اے سارا دن تھکے آندے نا بیچارے، تے دونوں بھراواں دیاں بیویاں منجاں مل کے پئیاں ہوندیاں نے. انہاں دے اوندے سگنل ڈاؤن ہو جاندے نے، خرے کی ہویا انہاں نوں. ایک نوں پوچھ تینوں کی ہویا؟ انہیں آ کچھ نہ پوچھ، اللہ میریاں بھیناں نوں شفا دے. انہیں آ کچھ نہ پوچھ، پٹھے کھچے بہن. انہیں ہون مولوی ہوراں کول دم کرا کے آنی ہے بھی مولوی پٹھے پاوندا ہے. ڈاکٹر کولوں نیورو بیان دا ٹیکا لوا. دوجا پوچھدا ہے تینوں کی ہویا؟ ادھا سر چریجی جاندا ہے. ایک انہاں دے ادھے سر دی پیڑ نہیں صحیح ہوئی اج تک. اسی تا پھوکا مار مار مولوی تھک گئے، پر ادھا سر نہیں صحیح ہویا. ہن مولوی کول گئی، اے مولوی جی ادھا سر پیڑ کردا ہے، تو سن ککڑے دی رسی لے کے آ. تساں ویکھیا انہاں سن ککڑا منڈیاں نے؟ میں ایک دن سیالکوٹ ویکھیا، بڑے دنوں بعد سن ککڑا ہوندا لبدا ہی نہیں. انہیں کہا جی وہ سن ککڑا لبا کوئی نہیں، چل 7 رنگیا دھاگا لے آئی. بندہ سمجھدا سانوں پلیو سمجھ دو، ایک رنگ تے تہاڈا دم نہیں چڑھدا. 7 رنگیاں لے آئی، وہ 7 رنگیاں لے آئی. مولوی جی دم کرو. اے ہون نہیں دم ہونا. یہ کدوں ہونا ہے؟ جدو سورج اندر باہر ہوئے ادوں آئی. یہ دم ادوں کری دا جدو سورج اندر باہر ہوتا ہے. پھر اتنے کی کرے گا؟ گنڈ دے کے پھوک، گنڈ دے کے پھوک. جنہاں تسی آندے دا دم چلدا بڑا نیک ہے. یا نیک ہے؟ خنزیر انسان ہے، تسی انہوں نیک سمجھ دو. گنڈ دے کے پھوک، گنڈ دے کے پھوک، گنڈ دے کے پھوک. تے وہ پھر جدو گنڈا دے دینا نا، تو آندا جتھے پیڑ ہوئے اتنے گنڈا رکھنیاں نے. بھی تو دم کرتا جتھے مرضی رکھیے. بھی تسی انہوں نے مینٹلی طور پہ ویکھو، وہ ایک سائیکی ہے عورتوں کی. وہ جی جتھے پیڑ اتنے گنڈا رکھی. ہوں جن نے گنڈا دے دے کے دم کیتا ہے نا، کئی بدو آدھے نے فلانا جڑا نا وہ گل چ ہار پا دینا. جویں جویں ہار تاں سکتا جانا نا، اویں یرکان صحیح ہو جاتا ہے. میں اپنے جن ہار نے ہسپتالوں سے لے جاؤ، اتنے کتنے جگر کی واڑ سے سارے پوا ہوئے کے انہوں نے تو آرام آئے بچارے ان دنوں کے اتنے پے نے. اور اسی لوگوں نے کہ نیک اور امام نسائی نے آکھا من عقد عقدتن ثم نفث فیہا فقد اشرقا، کہ جس بندے نے گنڈ دے کے پھوک ماری ہے، نبی پاک کہتے ہیں انہیں جادو کیتا ہے. جنہیں جادو کیتا انہیں شرک کیتا ہے. من عقد عقدتن ثم نفث فیہا فقد سہرا ومن سہرا فقد اشرقا. قرآن اندھا ومن شر النفاثات فی العقد. انہاں گنڈا تے پھوکا مارنا لے کرو، بچ جاؤ بچ جاؤ. تسی آدھے بڑا متقی ہے، نیک ہے، کہدا نیک ہے. اور اندھے کو پردہ نہیں ہے. آؤ ذرا توجہ فرماؤ. ابو داؤد دی حدیث سنا رہے ہیں. ہن مولانا نے ٹائم دسیا تو جان تو تہاڈی ادوں ہی چھٹنی جدوں ٹائم مڑنا ہونا ہے. امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تربیت یافتہ عورت دی بات کر رہے ہیں. کتاب الجہاد ابو داؤد دے اندر ذرا توجہ کرنا، ذرا غور کرنا، ذرا فکر کرنا، ذرا تدبر کرنا. یہ جوان بیٹا
میدان جہاد کے اندر شہید ہویا ہے تے نبی پاک دی خدمت سے آئی ہے کہ میں پوچھا تے سائی میرا پتر کیویں شہید ہویا ہے؟ جوان مردی نال لڑیا ہے، شجاعت نال لڑیا ہے، دلیری نال لڑیا ہے، پر جدوں نبی پاک کو لائیے تے پردہ بڑا سونا کیتا ہے، ایڈا سونا پردہ صحابی متاثر ہو گیا ہے، آدھا بی بی اور جدا جوان پتر شہید ہو جاوے انہوں تے اپنے ہوش ہی بھول جاندے نے، دنیا چھڑ کے چلا جائے، اور تیرا جوان پتر دنیا چھڑ کے چلا گیا ہے تے ایڈا سونا پردہ کیتا ہے، ایڈا سونا پردہ کیتا ہے۔ کندے کولو کیتا ہے؟ سرکار مدینہ کولو، دو جہانا دے سردار کولو، او امام الانبیاء کولو، اور نبیان دے نبی کولو، وہ سرکار محبوب خدا کولو پردہ ہے۔ ایڈے لنڈے پوچھے نے نا کولو پردہ کیوں نہیں بھائی؟ اے چوریاں دا استاد ہیں دے کولو پردہ کیوں نہیں؟ او امام کائنات کولو پردہ ہے تو پروفیسر کولو پردہ کیوں نہیں؟ ٹیوٹر کولو پردہ کیوں نہیں؟ اے اکیڈمی پڑھان والے کولو پردہ کیوں نہیں؟ مولوی کولو پردہ کیوں نہیں؟ اے تویز فروج کولو پردہ کیوں نہیں؟ اے پیر کولو پردہ کیوں نہیں؟ جدے عرس میلے تے نچی جانی ہے دے کولو پردہ کیوں نہیں؟ سرکار مدینہ کولو پردہ ہے۔ اے لوگ جو نہ دی میں پیرا دی خاک سمجھنا وہ بھی توہین ہے جڑے لوگ ان دی حرکات کرتے ہیں میرے محبوب تے قدمہ دی، اور سرکار مدینہ کائنات تے امام کولو پردہ ہے، انہاں کولو پردہ کیوں نہیں؟ جڑا چٹی داڑھی والا حاجی ہو جائے اندے کولو بھی پردہ نہیں ہوندا۔ حاجی صاحب نے اپنے وہ حاجی کر کے حاجی صاحب نے چنگا حاجی ہے بھائی، انہوں دے حج معافق آ گیا جی، جتنے مرضی جائے حاجی صاحب نے۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات نبی پہ کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے نبی پاک دی تربیت یافتہ عورت آئی تے صحابیاں دا بی بی اور جدا جوان پتر دنیا چھڑ کے چلا جاوے انہوں تے اپنے ہوش ہی بھول جانے نے تے تو ایڈا سونا پردہ کیتا ہے، وہ پردہ بھی کائنات دے روحانی باپ کو کیتا ہے، کائنات دے مربی کو کیتا ہے، کائنات دے معلم دے استاد کو کیتا ہے کہ اس عورت نے جڑی گل آکھی ہے سونے دے پانی نہ لکھن والی ہے، آدھی ارزان بنی بدن ارزا بھی حیائی، آدھی میرا پتر دنیا چھڑ کے چلا گیا ہے، میری حیات جو دے نال نہیں چلی گئی۔ انہوں بردان دینے انہیں پتر ہی گیا حیات کو لینے سرکار کو پردہ آئے نہ تسی اس مسئلے سے میں پاس ہو کے بہا دے سارے بیٹھے جے میرے پر آجے کوئی یار کوئی بیلی کوئی دوست نبی پاک کو صحیح بخاری جے مسئلہ پوچھے ہیں صحابی نے کی مسئلہ پوچھے ہے افرائیتم الحموہ سرکار دیور دے بارے کی خیال ہے جیڑ دے بارے الحمد الموت دیور کی ہے جیٹ کی ہے نہ تسی ایتھے مولوی پاس ہو کے منو بہاؤ آؤ نا ذرا میدان پتہ لگے پردہ ہے بڑے مسئلے سٹیج تے بیان کر دے ہو میں فخر نہیں کرتا دسو نا ذرا لیکن ایک گناہگار دعویٰ کر سکتے ہے کہ میری کوئی بھابی دعویٰ کرے کسی نال میں منٹ آمنے سامنے گفتگو کی تھی ہوئے آج تک ایک منٹ دی بات کر رہے ہیں اور تو نہ لڑا کام نہیں کی بھائی میرے بھی بڑے نے جے کو کار ہوئے نا مسجد سے گھنٹہ تھلے بہنا نہیں آیا تو انہیں کار نہیں جانا تو نہیں جانا اور آج تک میرے بھائی میرے کار نہیں آئے سکے بھائی کئی باری کو آج نا دروازہ کھڑکائے کہ پا جی کار نہیں منڈے کہن بھی چاچو بیٹھک جو بیٹھے چاچو نے آپ ہی نہیں بہنا انہیں واپس چلا جانا دسو نا پھر ایتھے جناب بار بار پردے پوڑیاں نو بلیٹی پھر دینے کوپ پا کے کار آ جائے بڑا پا ہے چھوٹا پا وہ پا پیار دے اندر پھر دے ایتھے پاس ہو کے دکھاؤ نا نبی پاک نے آکھیا کلی عورت نہ کر لو تے تھے ایڑے عمرے والے بیلی نے غصہ تو نہیں کرتے جی لے کسی دی چاچی بنا کے مامی بنا کے نال مڑ کے ٹور دے جا نہیں
وہ 21 دن بعد آئے میں عمرہ کر کے آئی ہیں تسبیحاں مکھانے کی وہ لئی آتی ہے بڑا وہ 21 دن غیر محرم بندے نال دھکے کھا کھا کے آ گئی وڈی عمرہ کر کے آئی ہیں اتوں آدھے نے مولوی جو نال جان والا کون تو میں نہ جاندی یہ کہڑا فرض ہے بھائی نماز فرض ہے کہ نہیں اچھا نماز کبھی پڑھی نہیں انہوں نے عمرے کا شوق لگا ہوتا ہے اور فرض عین والا کافر ہے کہ مسلمان ہے عمرہ چھڑ دئیے کافر ہو جاتا بندہ علماء بیٹھے ہو نا اج میں تسبیح والیاں نے سارا سال مسیتیں نہیں وڑدیاں کدی نماز نہیں پڑھی کدی جمعہ نہیں پڑھیا تو جب روزہ آتا بوہے کھڑکاندیاں نے نہیں تسبیح پڑھ آئیے نہیں تسبیح پڑھ آئیے یار روزے مکتے میں ہون نہیں دروازہ کھڑایا نہیں پیشی دی پڑھ آئیے زور دی پڑھ آئیے اثر دی پڑھ آئیے افراد و تفریط ہے کسے مسئلہ نو عثمان پہ چک دو کسے نو تھلے لا دو اور صحابی سی نا نبی پاک دے صحیح بخاری سے آؤ توجہ کرو آخری بات کرانگا امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی نبی پاک دی خدمت اقدس سے حاضر ہویا تیا کر کے آندہ اللہ دے نبی جی میں ایک مسئلہ پوچھنا آیا وہاں اللہ دے نبی آندھنے کی مسئلہ پوچھنا آیا ہے آدھا سونے نبی جی میرا نام غزوے چ لکھے آوے میرا نام مجاہدہ چ لکھے آوے تو میری بیوی حج تے جا رہی ہے میں نو دسو میں کی کران جہاد دا بھی بڑا مقام ہے جہاد دا بھی بڑا شان ہے بڑی عظمت ہے بڑی رفت ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھا دسو غزوے تے جاواں کہ میں اپنی بیوی دے بارے کی کراں سرکار مدینہ دے جہاد رہن دے غزوہ رہن دے پر اپنی بیوی نو کلیاں حج تے نہ جان دیویں او دے نال حج تے جا اور صحابی دی بیوی کلی حج تے نہیں جا سکتی تیری بازار کیویں جا سکتی ہے صحابی دی بیوی حج تے نہیں جا سکتی تیری رشتہ داراں تے کیویں جا سکتی ہے صحابی دی بیوی کلی حج تے نہیں جا سکتی تیری فوتگی تے کیویں جا سکتی ہے اتھے نے سردار بندہ چودھری بندہ آپا مصروف ہاں لے ایتھوں رکشے تے بہنا میں شہروں باستے بہنا میں اگوں لینا میں پھر رکشے تے بہنا ہے لے پنڈ پہنچ جانا ہے لے پماؤ 70 بندیاں نہ رگڑ دی جائے اندھی غیرت تے مری اینو کوئی شرم کلی ڈور دیتی جوان کڑیاں بھی کلیاں ہی ڈورتیاں نے ٹینشن نہیں لیندے بڑے ٹینشن فری لوگ نہیں تو ان جاکو اسی بڑے غیرت والے ہیں عیداں آندیاں نا عیداں تسی تے اتھے رہندے ہو اتھے دا نہیں پتا میں فیصل آباد بڑا ٹائم گزاریا وہ کنجر کھڑے ہوندے نے بندوقاں لے کے جی جڑے نا بندیاں دی انٹری منع ہے صرف عورتاں انٹر ہو سکدیاں اور نارکلی جو صرف بیبیاں ہی جاندیاں نے عورتاں کوئی نہیں جاندیاں نے عورتاں ہی جاندیاں نے بیبے نہیں جان دیندے ہن اوتھے جاندیاں نے چوڑیاں پوا کے آندیاں نے بندے بیٹھے نے ہاتھ پھڑ پھڑ چوڑیاں پاندے نے کہ نہیں ٹھپے لوا کے آندیاں نے کہ نہیں پھر تہاڈی غیرت کتھے جاندی ہے اچھا بازار 'چ انہاں دی کڑی دا کوئی ہاتھ پھڑ لے خیر مار کے بندہ مار دینا بھی تہاڈی چوری دا ہاتھ کیوں پھڑیا چوڑیاں والا پھڑے تے اسی کدی ٹینشن نہیں لیندے ٹھپے لان والا پھڑے تے اسی کدی ٹینشن نہیں لیندے وڈے پردے دے مسئلے سن دیو میرے بھراؤ کوئی پردہ دیکھو کہ پردہ دے گے سارے بازار کلیاں بھیج کے چوڑیاں والوں ہاتھ پڑھاندیاں پھرن ٹھپے لواندیاں پھرن کئی تیل بھی بناندیاں جو بندے ہی تیل بنا دیندے نے لیاؤ تینوں تیل بناواں ایتھے تیل بھی بناندے نے میں مذاق نہیں کر رہا سارا کچھ سرے بازار ہوندا ہے اور تسی آندے جی انہاں نوں پردے دا مسئلہ دسو کی ایتھے پردہ رہ گیا جڑا میں دساں اگر اس درویش دی گل تانوں سمجھ آئے تو اج تو بعد اپنے گھر دی خیال کر ذرا اج دا پردے والا مسئلہ نہ باجی ہے کون ہے ماں اگے بی بی اگے پردے دے مسئلے دا پتہ نہیں راتی میرے تے کناں دیاں کھڑکیاں کھل گئیاں نے ہن میں باہر ایویں نہیں جان دینا تینوں ہن پردہ ہوے ہی ہوے بغیر پردے تو نہیں ہے امام کائنات محمد الرسول اللہ جی ہاں رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اب پردے دے دو ہی پہلو میں گناہگار نے بیان کی دن اچھا لاکیاں دے بھی فرق ہوندا ہے کھرے اب میں آیا نا اج
भा यूनस, भा सरवर, मौलाना साहब सारियां बड़ी मुहब्बत की जी। उलमा का अदब एहतराम। मैनू थोड़ा जिहा घना पता क्यों महसूस होता है कि मेरे वाला साहब देवबंदी सी ते मैं देवबंदियां दी सारा बचपन च हिसाब किताब वेख्या। जदों भाबियां लियाने इन्हां नूं उलमा दे एहतराम तरू मेरा कोई नहीं होंदा। तुसीं चीज़ा बदनी वाले चंगे जी यकीन जानो। मैं वैसे खुश होया उहदी वजह है, वरना आ जलसियां ते जाने ना खास कर साडा कसूर वाला बार्डर उत्थे तो बंदे यकीन जान टुटे मूँह वाले जी। हाँ मौलवी तेरा क्लास फेलो, शर्म नहीं आती तेनों? उलमा दा अदब भी सीखिया करो। आ चीज़ा बदनी वाले मैं तां दस्सिया चंगे ने, अज मैं बड़ा मुतासिर होया। तो वो जदों होंदे सी ना वो वालिद साहब नाल मैं जाना ना तो पता ही देवबंदियां लगी हुंदा सी। हज़रत साहब तशरीफ़ नहीं लाए, हज़रत साहब कब तशरीफ़ लाएंगे, हज़रत का बयान कितने बजे शुरू होगा। मैं बड़ा सफ़र करके हज़रत की ज़ियारत को आया हूँ। इन्ना उत्थे अदब वेख्या, इधर आ गए। अब मंजूर नहीं आया, अब जरूरी नहीं आया, अब बलोच तो तकरीर खत्म हो गई। मैं अदब पहला करीना है मुहब्बत के करें को बोलन का ही वाल सीख लो। सारी जिंदगी ये जी रहा है, उलमा का कोई एहतराम ही सीख लो। सहाबा ने नबी पाक का सी इन्ना अदब करते सा। नबी पाक का दरवाजा किवें खड़काते सी सहाबा? शाकुल हदीस मेरे नेड़े बैठे दसो बिल अदाफी नौ नाल टिक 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 ला साडा मुक्तदी गुआवे। तौबा तौबा, एडा ठप ठप सुता न्याणा भी थले डिग्या पे होंदा। आंदा अब्बा की होया? उन्हें बाहर मुक्तदी आया कोई। तो जे दूजा पुत्र कहे ना भी अब्बा सुता है, उन्हें राती पानी लाई रखा, कड़ बाहर उन्होंने तू भी जेड़ा हुण बंदा रात को 2 बजे घर अपड़ेगा मेरे रंगा तो पानी लाया होर की कीता यार। तो जे वो नमाज पढ़ के सौ गया झट सौ लैन दो। तो भाई अदब पहला करीना है, अदब दे इसी के इस्तेमाल करे करो अदब दे। इमाम कायनात खैर ये तो कुछ जुमला बहुत अर्दा हो गया, आओ जरा गौर फरमा। रब कायनात अपने कुरान के अंदर ऐलान फरमा रहे हैं, अर्श वाला मालिक रहमान ऐलान फरमा रहे हैं वकरना फी बुयूतिकुन्ना। मैं आख्या पर्दे ते अल्लाह ने 2 ही पहलू बयान किए ने। पहली गल ये कि औरत घर के अंदर करार पकड़े, औरत बाहर निकलन की चीज ही नहीं है। और दूसरी गल मैं की जे निकलना पवे तो किवें निकलीदा है। अल्लाह दा या नबिय्यु कुल लि अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना ज़ालिका अदना अय्युरफ़ना। अल्लाह दा मेरे महबूब जी मोमिना दियां औरतां आखो, अपनियां बीवियां आखो, अपनियां बेटियां आखो करो निकलन ते लम्मियां चादर लैके निकलन, हाथ भी छुपा के निकलन, चेहरा भी छुपा के निकलन, पैर भी छुपा के निकलन। करो निकले ते कल्ली ना निकले, ओदा महरम नाल होना चाहिए। ये 2 पहलू अल्लाह ने पर्दे ते बयान किए। अगर तेनू समझ आए मैनू समझ आए, कुरान का हुक्म है, सोने नबी के फरमान का हुक्म है। और इनके अंदर तेरी ते मेरी अपनी सेफ्टी है। तेरी बेटी मेरी बेटी, तेरी हमसीरा मेरी हमसीरा, इज्जत ते सांझी हुंदी है, गैरत ते सांझी हुंदी है। मैं भी गैरत वाला, तू भी गैरत वाला। जिस गैरतमंद बंदे दी तैनू कोई गल समझ आई होवे ते अज जाके बाजी नू भी समझाई, बेटी नू भी समझाई, बीवी नू भी समझाई, अम्मा नू भी समझाई कि अल्लाह दा हुक्म है अज तो बाद पर्दा होएगा, शरीयत दा हुक्म है अज तो बाद पर्दा होएगा। कि अल्लाह रब्बुल इज्जत दे कुरान दा फरमान है ते सोने नबी दे फरमान दा फरमान है वकरना फी बुयूतिकिन्ना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना ज़ालिका अदना अय्युरफ़ना। पर्दे का टॉपिक तो बहुत लंबा चौड़ा, मैं तो 2 गल्लां कीतियां ने। तो अल्लाह 2 गल्लां कबूल करे। ये 2 ही समझ आ जाण बड़ियां गल। अक़ुल क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन। ले भी दुआ करो। आ भरा यूनस मेरे नाल बड़ी मुहब्बत करदा, जिहदा बेटा बीमार है, अल्लाह सेहत काम इलाज लाता, अल्लाह दी मुहब्बत भी कबूल फरमाए। भाई सरवर उन्होंने घर वाले फौत हो गए,
دعا کرو اللہ انہوں نے کروٹ کروٹ جنت نصیب فرمائے انہوں کا بیٹا نعت پڑھ رہا ہے اللہ بچے نو صبر دے اللہ اپنی امی لی چنگا صدقہ جاریہ بنا دے عالم بنا دے حافظ بنا دے قاری بنا دے تو جنہیں بھی فوت شدگان جنہاں میں نہیں پتا اور جنہاں نے محبت فرمائی اللہ سارے بھائیاں دی محبت قبول فرمائے مولانا بلال محمدی صاحب حضرت قاری صاحب ماشاءاللہ محنتاں فرما رہے ہیں اللہ میں مسیتے آیا نا تے بچے ویکھ کے بڑا دل خوش ہے ماشاءاللہ مسجد فل سی اللہ سب دیاں کوششاں کامیاں قبول فرمائے یار آپاں بڑے خوش نصیب ہاں جنوں آ ویکھو نا کوئی ایم پی اے دا نوکر لگا ہوئے جانا میں فلانے ایم پی اے نالوں نا فخر کرتے ہیں نا ایسی رب دے نوکر ہاں اسی اللہ نال ہونے ہاں اسی رب دے نوکر ہاں اللہ دے نوکر تو بڑا کوئی نوکر نہیں سعادت مند نے جڑے رب دی نوکری کرتے ہیں بسم اللہ الرحمن الرحیم فوت شدگان لی دعا کرو بے اولاداں دی کرو پریشان ساتھیاں دی کر دو تو گناہ گار تو پھر تسی بھی تو میں بھی اللہ نو آکھیے یا اللہ سے معاف کر دے بسم اللہ یا ربی لکا الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم نسألک الہدی والتقی والعفاف والغنی اللہم اشف مرضانا ومرضى المسلمین اللہ سب بیمارانو شفا وعدہ فرما اللہ جنہیں بھی چھوٹے بڑے بیمار ماوا بہنا بیمار دوست بزرگ بیمار بچے بیمار اللہ صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما اللہ سونیا صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما اللہ دنیا تے سارے دعا خانے عرش تے تیرا شفا خانے مولا تو شفا عطا فرما اللہ جدوں تسی شفا دین تے آو چٹ نہیں لگدا میرے مولا جویں اپنے نبی ایوب علیہ السلام نو جھٹ پٹ شفاواں دتیاں سن سانو ساڈے بیماراں نو وی انہی شفاواں عطا فرما اللہ کئی میرے ویر کئی میریاں بہناں زندگیاں ہو گئیاں اولاد دے میوے نو ترس دینے اللہ تو نہ دے ترسے میں دور فرما اللہ ترینہ خیصہ پوریاں فرما اللہ جنہاں نو دیتے نی نیک نمازی حافظ عالم بنا اللہ پوری کائنات نہ لود کے بیوی بچے مال جان نہ لود کے پورے جہان نہ لود کے سرکار مدینہ دا سچا پیار نصیب فرما آپ سرکار دیاں سچیاں محبتہ نصیب فرما محبت پیارے دا نامے سرکار جڑی گل دا آڈر دے دین ملن دی جدے کو روک دے نقجان دی توفیق عطا فرما اللہ ساڑھے کار دے اندر رحمتاں برکتاں نازل فرما اللہ کو میری ماں بہن بیٹی پریشان ہے اللہ ٹینشنہ دور فرما اللہ امن تے سکون تے خوشیاں والیاں زندگیاں نصیب فرما اللہ پردے والا اہم مسئلہ ہے اللہ سانوے سمجھن دی توفیق عطا فرما میریاں ماواں بہناں بیٹیاں نو سمجھن دی توفیق عطا فرما اللہ آدم دے بیٹے ہی بھول جاندے اللہ بڑے گناہگار اللہ بڑے سیاہکار اللہ مولا ویکھے نا سچی پوچھے ساڑھے پلے تے ککھ بھی نہیں ہے تیری رحمت دا بہرے بے کرائے ساڑھی طرفوں گناہ ہی گناہ نے تیری طرفوں رحمت ہی رحمت نے اللہ تیری رحمت دا بہرے بے کرائے تو راضی ہو جا اللہ جنہیں بھی میرے ویر آئے نے دوست آئے نے بدرک تشریف لے کر کے آئے نے دور دراز تو ساتھی محبت نہ لائے نے ماما پہنا تشریف لے کر کے آئے اللہ سب دا آنا پہنا سنا سنانا قبول فرما اللہ ساڑھی چند کڑیاں دی حاضری قبول فرما میرے مولا جڑے ساڑھے یار تے بیلی فوت ہو گئے عزیز تے رشتہ دار فوت ہو گئے
مائی باپ جیسیاں ہستیاں جدا ہو گئیاں اللہ جنہ تو بغیر جیندے نہیں سا اللہ جنہ تو بغیر رہندے نہیں سا اللہ جنہ تو بغیر دل نہیں سی لگ دے جنہ دیاں کمیاں اجے بھی پوریاں نہیں ہوندیاں اللہ تیرے مہمان ہی بن گئے دے اللہ ساڑھے انہاں بزرگاں دیاں قبران نور نل بلور فرما اللہ انہاں دے حسنات بلند فرما اللہ درجات بلند فرما اللہ جویں انہاں تیری دنیا چھڈیے اے حق تے سچ والے وعدے پورے ہونے ہی ہونے نے اساں بھی تے ایک دن میت بننا ہی بننا ہے چار بائی تے پہنا ہی پہنا ہے قبر وچ جانا ہی جانا ہے اللہ جدوں آئیے ازمائش نہ کری بڑے کمزور تیرے بندے بڑے ماڑے تیرے بندے اسی تے دنیا دی توپ نہیں سہندے آگ دا سیکا نہیں سہندے جہنم تے 69-70 گناہ کرم میں دا سیکا بھی نہ لگن دے بھی ربنا صرف عنا عذاب جہنم ربنا صرف عنا عذاب جہنم اللہ دیا تتیاں ہوا نہ لگن دے بھی اللہ تو سیاں باندے ہو میرا بندہ ایک ہنجو بھی سٹے زندگی دے پاپ تے گناہ معافی کر دیں دے ہو اللہ سانو تے رون دے والی کو نہیں ہوں دے والی سکھا مولا اللہ سچی پوچھے اسی تے رون ورگی شکل بنان جو کہ بھی کوئی نہیں بن روئے ہی راضی ہو جا میرے مولا بن روئے ہی راضی ہو جا آخر تیرے محبوب تے شان والے نے سرکار دے غلام نے اللہ اپنے محبوب دے غلامہ دے چکیا تو خالی موڑی نا کچھ مانگ دینے دے تھے مولا اللہ تینو راضی کرنا گیا راضی ہو جا مولا اللہ تینو مناونا یا من جانا میرے مولا اللہ تیرے گناہگار تیرے گھر صلح کرنا ہے بیٹھے نے صلح فرما مولا اللہ ساڑھے جن کمیاں تے گناہگاراں دا بھی چنگیاں تے نام لکھ دے مولا اللہ ساڑھی اخیر تے خاتمہ بھی چنگا فرما اللہ جدوں دنیا تے آخری ساواں ہوون بیوی تے بچیاں کولو جدائیاں پھیل لگن رشتہ داریاں برادریاں چھٹن لگن اے دنیا دیاں رنگینیاں تے موجہ مکن لگن آخری ساواں آخری ویلا آخری گھڑیاں بچے تے بیوی کولو جدائی والا ٹیم آوے ملک الموت سرانے آوے اللہ روح قبض کرے زبان تے کلمہ جاری فرما دینا تیری دنیا تو جائیے تے کلمہ نصیب فرما دینا اللہ جویں ایتھے کٹھیاں جنت بھی کٹھیاں فرما دینا اللہ جدوں جنت جائیے سرکار مدینہ دا ساتھ نصیب فرما دینا ربنا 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 تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه اجمعين